عید آن تو پہلے پہلے رسے منا لو. ابا ناراض ہے پیر پھڑ کے منانا پوے منا لے. ماں ناراض ہے منت کر کے منانا پوے منا لے. بہن ناراض ہے جا کے منا لے. جی حق مارے ہی بہن دا حق کھادا ہی وعدہ کر لے میری بہن دنیا دا مال میرے قبر چ نہیں جانا ایتھے ہی رہ جانا ہے. لے اپنا حصہ لے تے مینوں معاف کر دے. بھراواں تو معافیاں منگ لو. اللہ اللہ اللہ. پھر ویکھو عید کتنی پیاری بن دی ہے, عید کتنی سونی بن دی ہے. او دلاں وچ بغض ہویا تے عید دا کیا مزہ, دلاں وچ کینہ ہویا تے عید دا کیا مزہ, دلاں وچ دشمنی ہوئی تے عید دا کیا مزہ, او دلاں اندر دوریاں نے تے عید دا کیا مزہ ہے. عید تے مزہ دے گی پیار والی محبت والی. ادھر بھی معافیاں ادھر بھی معافیاں. جتھے زیادتی کیتی وہ معافی مانگ لئی, جتھے زیادتیاں ہوئیں معافی دے چھڑی. کیا بھی یہ کم کرو گے اوکھا جائے کر لو گے انشاءاللہ زندگی چ بہار آ جائے گی, انشاءاللہ زندگی چ نکھار آ جائے گا. چند سال پہلے میں فیصل آباد 29ویں رات بیان کی تھا. بیان تو بعد دعا تو بعد لوگ مل رہے سن. ایک نوجوان چہرہ تھرواں نال بھریا آ کے انج ملیا جویں اج کل دے مرید ملدے نے. کہندا قاری صاحب میں تانوں بڑیاں دعاواں دے. میں کی ہویا جی؟ کہندا جی میں بیان سنیا تے میرا دل کیتا نقدی عمل ہونا چاہیے. ابا جی نال 2-3 سال تو بول چال بند سی, میں ہونے ہی منا کے آیا. میں کہا کیویں منائی؟ کہندا گیا پہلے تے ٹھڈا مارے ابے نے, پھر چپیڑ ماری, میں رو رو کے معافیاں منگدا رہا. پھر میرا ابا نرم ہو گیا, پہلے میں رونا سا پھر ابا رون لگ پیا, میرا سر پھڑ کے سینے لا کے چمڑ لگ پیا. کہندا جا پتر تینوں معاف کیتا. عید دا مزہ آ گیا نا. باپ نال بول چال بند ہوندا تے تیری عید کیا عید سی. بھرا نال بول چال بند عید دا کیا مزہ ہے. وہ عیداں خوشبودار بنانیاں نے تے آؤ پھر معافیاں تلافیاں والا رستہ اختیار کر لو.